نوجوان طارق بن عبداللہ کہنے لگا مارے گئے اونٹ بھی لے گیا دیکھ کے بھی کچھ نہیں گیا او دے نا دا پتہ کوئی نہیں او دی برادری دا پتہ کوئی نہیں او دے گھر دا پتہ کوئی نہیں اونٹ بھی لے گیا دیکھ کے بھی کچھ نہیں گیا ایک کہنے لگا نام کی پوچھنا سی او دے دندہ جو نور دیاں لاٹا نکل دیاں رہیاں میں تے لاٹا ہی بیخدہ رہ گیا ایک کہنے لگا جد بول دا سی نور نکل دا سی میں تے دے لبا دا نور بیخدہ رہ گیا ایک کہنے لگا دے متھے جو نور نکل گئے سامنے پہاڑاں تے پہندہ رہا میں تے پہاڑاں والی بیخدہ رہا ایک کہنے لگا میں دیو دی مٹھی بولی سندہ رہا تاری کہنے لگا مارے گئے اونٹ دے پیسے کون دے بے گا ادھر خیمے چکا عورتی آواز آئی کہنے لگی انہیں پیسے نہ دیتے اونٹ دی قیمت میں دے دیواگی تارک نے خیمے چ جا کے پوچھیا او دی بیوی کہنے لگی او دے پیسے میں دیواگی تاری کہنے لگا تیرا پیکیاں دا رشتہ دار ہے کہنے لگی میں تے ویکھیا ہی پہلی بار ہے کہنے لگا زمان تا کیوں دینی ہے کہنے لگی میں خیمے چ بہ کے بیختی رہی ہوں او دیاں تے شامائی بڑیاں میں بیختی رہی ہوں سارے تے دھوپ رہی ہے او دے تے بدلاں دی چھا رہی کلے دے بدلاں دی چھا رہی ہے میں کہنے یہاں کہ لیسا ان وجہہو لیسا بوجہ الکذاب اے چہرہ کسے جھوٹے دا نہیں ایڈا سونا کوئی دگا باز نہیں ہو سکتا میں پیسے دیواں گی جیوں نے نہ دیتے تھوڑی دیر گزری کہ صحابہ کھجوراں دے ٹکرے چکے لے آئے فرمایا جیڑیاں اونٹ دیاں بندیاں تول لبو کہ جیڑیاں بچ جانو محمد دا تحفہ سمجھ کے نہ لے جایا جے قافلے والے کہنے لگے کھجوراں بعد چتولیں گے پہلو دسو او سونا جے ہے کون ہے صحابہ فرمایا تینوں نہیں پتا اللہ دا آخری رسول تے محبوب تے مطلوب ہے انہاں آکھیا تے تسی کون ہو آکھیا سی تو دے بوئے دے غلامہ تاری کہنے لگا پھر کھجوراں بعد چتولیں گے آؤ چل کے ادھا ترلا ماریے سونیا جی میں انہوں نے غلام بنائے سانوں بھی غلام بنا طارق بن عبداللہ میرے نبی دی بارگاہ دے اندر آیا ہاتھ جوڑ کے کہنے لگا تو سلطان اے حسن دی نگیری راج سلامت تیرا سلطان حسن دی نگری راج سلامت تیرا میں عاجز پردیسی آیا میں عاجز پردیسی آیا ترس کری کچھ میرا کہ میں عاجز پردیسی آیا ترس کری کچھ میرا کسے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک تو سلطان حسن دی نگری تو سلطان حسن دی نگری تے راج سلامت تیرا لوگ ویخ دے حسن مصطفیٰ رہے من دے خدا نو رہے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دا حسن بھی موجزہ میرے نبی دا بولنا بھی موجزہ ساڑھا بچہ بولے تے کڈا سونا لگ دے ساڑھا بچہ جنی وار بولے ماں اونی وار کر دیئے صدقے جاواں قربان جاواں بلہاری جاواں بہنا کہہ دیاں ساڑھے ویر ورگا بول دے کوئی نہیں پر جدو آئی نا کملی والے دے بولن دیواری صدقے جان والی ماں مکے پہ واسدی تے حضور اما حلیمہ دے بیڑے پہ واسدے قربان جان والا باپ سر تے کوئی نہیں بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں تے رو کے آسمان بلوے کے عرض کی تھی اللہ ہن میں بولیا تے واری صدقے تے قربان کون جاوے گا اللہ فرما سونیا تو ایک باری بولتے صحیح
تو ایک بار لب کھولتے صحیح ان کی فرمایا پھر پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوں دے جاگ دے نوکرہ چو بیٹھا اور اچھا اتواڈا ملہ آج گواہ ہو جائے تھے نبی پاک دا میلاد ہویا سی فرشتے جھک جو کے بیکھن کتھے سنی سبحان اللہ کہہ کے گئے سن اللہ نے رجا فرمایا وکیلی یا ربی انہا اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحي پروردگار نے فرمایا کملی والے آؤ بچہ بولے ماں صدقے تیواری جاندی ہے فرمایا کی ہویا جے صدقے جان بلی ماں کوئی نہیں بلہاری جان بلیاں بہنا کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں فرمایا وکیلی ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں دو جگ قربان کر دے وہاں تو بول میں دو میں جگ وار دینا نعرہ تکبیر نعرہ رسالت حضور جانشین شیخ الحدیث تشریف لے کے آئے میں آپ نے خوش آمدید بھی کہنا اور شکر گزار بھی آپ دا تشریف لے کے آئے ہون محفل چ روحانیت ہو جائے گی انشاءاللہ حضرت پیر میر علی شاہ گولڑے دے تاجدار نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو اتھے ماں قربان جاندی ہے بچہ بولے پر سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من باراں اس انوکھے ڈھول تو ایسا مٹھا بول دائے ایسا مٹھا بول دائے جڑے کدے نہیں نہ بولے جدو کملی والا بول دائے پھر وہ پتھر بھی بول دینے پھر وہ درخت بھی بول دینے پھر جانور بھی بول دینے پھر گونگے بھی بول دینا جدو کملی والا بول دا دی بولی بھی موجدہ او دا اٹھنا بیٹھنا او دا کھانا پینا او دا بچپن موجدہ او دی جوانی موجدہ او دا ساری حیات طیبہ دا ایک لمحہ موجدہ اللہ نے برہان تے دلیل جو بنا کے بھیجیا بلکہ میں دا ترجمہ جے کرنا او پتھران تو کلمے بڑا جاندائے تے سکیاں کھجورا اگا جاندائے او پتھران تو کلمے بڑا جاندائے تے سکیاں کھجورا اگا جاندائے اوٹ پہ ہوئے بیڑے ترا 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 جاندائے اوٹ پہ بیڑے ترا جاندائے اصحاب ای عباسک ربک مقام محمودا اوٹ پہ بیڑے ترا جاندائے فلسوف یعطیک ربک فترضا اوٹ پہ بیڑے ترا جاندائے اوٹ پہ بیڑے ترا جاندائے اوٹ پہ بیڑے ترا جاندائے چل ایک باری قبر جو ویکھی اٹھ بیڑے ترا جاندائے اٹھ بیڑے ترا جاندائے اٹھ بیڑے ترا جاندائے اٹھ بیڑے
ترا جاندا ہے تے گونگیاں تھی گلا کرا جاندا ہے او گونگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے باری میرا دل کردا ہوں تسی پڑھو میں سنا وہ جڑا بندہ نبی پاک دے لنگر دے پادا ہاتھ بلند کر کے بلند آواز نہ میرے بنال پڑھیا جے او پتھراں تو کلمے تے سکیاں کھجوراں نہ پڑھو مرضی تو آڈی ہے پر ایک گل یاد رکھیو ساڑیاں مائیاں بابے پتہ کی کہندے نے پٹھ پاوے او سونا جڑا کناں نو کھاوے کسے مائی وڈیری نے ساڑی مائی بہن نے کان وچ کوئی بالی کو بندہ پہنے ہوئے نا او سونا اتار کے رکھ دے دی کہندی پٹھ پاوے سونا جڑا کناں نو گالے میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے نے پٹھ پاوے او زبان جڑی کملی والے دی نات ہی نہ پڑے جڑا کمائی تے پال دا ہاتھ نیواں رکھے جدا لنگر مدینے ہوندا او بندہ ہاتھ کھڑے کرے بھائی دو میں ہاتھ ایتھے رکھو میں ویکھنا بھلا کنے نہیں کھڑے کیتے ایتھے ہی ہاتھ رکھ کے نا اکھیاں بند کر کے انہیں مل کے نبی پاک دے نات خاں بن کے فرماؤ او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے اوڈ بیڑے ترا جاندا ہے اوڈ بیڑے ترا جاندا ہے تے گونگیاں تھی گلا کرا جاندا ہے او گونگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے ایک عورت نا 9 سال دا بچہ لے کے میرے نبی کو لاگی بچہ نبی کریم دے سامنے بٹھا کے نا تے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی سرکار نے فرمایا بی بی کیوں رو رہی عرض کر دی یا رسول اللہ 9 سال دا پتر ہو گیا بولدا ہی نہیں ترس گئیاں کدے ماں آکھے دا باپ روندا کدے ابو آکھے بہنا روندیاں کدے ویر گلاں کدے نبی کریم نے فرمایا مائی گل کی عرض کر دی یا رسول اللہ میرا پتر گونگا ہے اے بولدا نہیں سنیا تے ہاتھ جوڑ کے کہندی ہے کچھ کروے سونیا او ڈسکے والے ہو اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے کہ کعبے جا کے تے رب دے گھر دے قرب وچ بیٹھ کے دعا کراں کہ تے رب ساڑی سن لے گا حالاں سندا وہ ساریاں جگہ جی پر اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے پر مائی نو تے کعبہ گھر دے سامنے لگدا سی پر وہ کعبے نہیں نہ گئی وہ کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ ادوں اجے اے عقیدہ نہیں سی بنیا کہ نبیاں تے ولیاں کو منگیے تے شرک ہو جاندا ہے مائی دا عقیدہ ایسی کملی والے جنہوں تو نہ دیویں انہوں رب بھی کدوں دیندا ہے رب انہاں نوں ہی دیندا جنہاں نوں مہر مدینے دا تاجدار لگا کے دے مائی ہاتھ جوڑ کے کہندی کچھ کروے سونیا اے اجازت ہوئے تے اس عقیدے دی ترجمانی میں حضرت پیر باہو کو نہ کروا کے دے بے مرشدہ چپ روے مرشد والا بولے سبحان اللہ میں ایک کوئی کام کیتا زندگی ساری جو ہوش سنبھالیا کہ میں سرکار دیا نہ تائی پڑھیاں نے حضور دی توصیف و سنائی کیتی ہے میاں محمد بخش فرماتے نے جو کچھ ہڈی دے وچ ہووے سو کڑنا بنجارے ایک بنجارے موتی ویچن ہک من کے کجکارے جو دکان چ سودا ہوئے دکاندار نے اوہی دینا ہوندا ہے گوشت والی دکان تو کپڑا نہیں ملدا کپڑے والی دکان تو گوشت نہیں ملدا میری دکان ہے جو سائیاں سودا عشق رسول دا رکھیا ہے
میں پوری دنیا چاہیے تقسیم کر رہا ہوں اللہ کرے کہ خدا کرے کہ تہاڈے دل چ میری بات اتر جائے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میرا دل ہے کہ بس میری ملت دے نوجوانوں کملی والے دا عشق دی دولت تے او دولت لازوال مل جائے تے انہاں دی فقیری او لکیر دے نال وابستہ ہو جائے جڑی لکیر مدینے وال جاندی ہے اے مدینے دی لکیر دے فقیر بن جان عرباں دے سلطان نے فرمایا نا رب عرش معلا تے نا رب خانے کعبے نا رب علم کتابی لبے آؤ تے نا رب وچ محراب گنگا تیرتھ امول نہ ملے آؤ مارے پینڈے بے حساب جددہ مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب مائی اتھے آگئی جو تو ڈائریکٹ رستہ خدا تک جانا ہے مائی در مصطفیٰ تے آگئی تے کہنے لگی کچھ کروے سونے ہاں نوجوانوں اس طرح کر کے نبی پاک نے بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے بچے دی اکھ پا کے میرے نبی ویکھیا نا ہائے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں یا حضرت انج کہہ لواں کہ او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں اللہ تعالیٰ زندگی والا نیک اور صالح کرے اللہ انہوں اپنی رحمتہ دے سہارے دے او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں یا انج کہہ لواں کہ ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے میرے نبی نے اکھ پا کے بیکھیا تے بچے نو فرمایا بولدا نہیں بچہ چپ دوسری باری مٹھا جا بول کے فرمایا چلو ہون بولیا کرنا کولیں دے والی نے نہ فرما بچہ گلاں کرن لگ پیا ماں دوڑ کے سینے لا کے کہنے لگی 9 سال بلاندی رہیاں بولیا نہیں تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا تے تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا اج نبی واری کیویں بول پہ آئے بچہ ماں دے گلے پاواں پا کے کہنے لگا اماں بلایا تے بڑیاں نے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی ایڈا مٹھا کسے بلایا ہی نہیں کہ میں بولیا ہی نہیں پتھراں تو کلمے پڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے ایک دن ایک حوض دے کنارے میرے نبی وضو کر رہے تے ابو جال دا پتر قریب تو گزریا اکرمہ ابو جال دا پتر وے کے تھے کملی والے نو کہندے محمد تو نبی ہیں فرمایا جی کہنے لگا سچا فرمایا سچا کہنے لگا جی نبی ہیں تے او جڑا دوسرے کنارے پتھر ہے نا او پتھر نو کدے بلاویں تے پتھر تیر کے پانی تے تیری بارگاہ جاوے تے مڑ واپس جاوے تے میں بھی تیرا کلمہ پڑھ لواں گا میں تینوں نبی مان لواں گا انہیں آکھیا تے نبی پاک کتنی دیر جو وضو کر کے اٹھ کے کھڑے ہو گئے سرکار نے ویکھیا تے او دوسرے کنارے کافی پتھر نے نبی پاک اکرمہ نو فرمان لگے اکرمہ کیڑا پتھر بلانا ہے کہنے لگا او جڑے نا نبی پاک نے پوچھا اجب بلایا نہیں پوچھا انہا یا کہتے پتھر پانی تے ٹور پہ آتے کہندہ جی میں آیا جے میں آیا جے
پتھرا تو کلمے پڑھا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے۔ میری ملت دے نوجوانوں بھائی جان کہہ رہے سن کہ سانو او گل سنائیو جڑی نبی پاک دی 6 سال دی عمر والی سناواں جی، آکھو سبحان اللہ۔ تھوڑا جہا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھر کو شہید نہ ہو جاؤ۔ میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا تے 26 سالچ میں پوری دنیا پھر کے بیکھی تے میں نے یہ پتہ لگیا 26 سالچ کے کئی بیلی گھروں صلاح کر کے انہوں نے مولوی ٹیل لالے میں نہیں بولنا، انہوں نے میں بھی نہیں بلا سکیا، جڑے بغیر صلاح دے آئیو نا او بولو سبحان اللہ۔ جدو اماں حلیمہ دے گھر میرے نبی 4.5 سال پل کے تے حضور مکہ المکرمہ آئے نا، ماں دی گودی بچ آئے تھے، ہن ماں دی گودی چھ سرور عالم پل رہے، 6 سال عمر ہوئی نا میرے نبی دی۔ سیرت نگار کے اندر ایک دن نبی کریم بارو گھر تشریف لے آئے تھے، ماں نظری نہ آوے۔ تو سکتے غور کیتا ہے بچہ بارو کھیل کے آوے نا تے گھر آوے تے سارے بیٹھے ہو من، دادا دادی چاچا پاپ پھپھو سارے گھر چ بیٹھے ہو من، ماں نظری نہ آوے تے بچہ گھر آن دے دروازے چو داخل ہو دے کہندہ ماما امی، بچے دے نگاہ سب تو پہلے ماں نو ڈھونڈ دیئے، ماں کتے وے، ماں کتے وے، ماں دی قدر پوچھنی سی نا تے چند دن پہلے عید گزری ہے، عید والے دن ویکھیو سارا تو ہاڈا محلہ نمیں کپڑے پا کے عید منادا ہوئے گا، پر جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عیدی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ قبرستان جاندے۔ لوگ عیدی نماز پڑھ کے گھر وال ٹر دے نے تے وہ قبرستان وال پھلاں دے گلاباں دے پھل لے کے ٹر پیندے نے۔ قبرستان چ کوئی عید والے دن ماں دی قبر تے روندا ہوندا ہے، کوئی باپ دی قبر تے روندا ہوندا ہے۔ وہ جڑے عید والے دن قبرستان روندے نا انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے۔ اوے ماں پہ ٹر جاواں تے عیداں بھی عیداں نہیں لگدیاں، دکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے نے، سکھ آ جان یاد ماں پہ ہی ہوندے نے۔ انہاں کولوں پوچھ جنہ دا کوئی ٹر گیا ہے، لوگ عیداں مناندے تے قبرستان جا کے روندے نے، انہاں نوں پوچھ جدائی کی ہوندی ہے، انہاں نوں پوچھ بچھوڑے کی ہوندے نے، انہاں نوں پوچھ ہجر کی ہوندا ہے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے کہ دلدار دلاں دے بدنوں چکے محرام اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی یاراں بھائی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی یاراں اے دنیا ڈاڈی تیسیاں ماڑے کر دے اف نہیں کر دے کہ ٹر جاؤں محبوب کھنا دے انہاں جون دے تینہ مر دے اے ٹر جاؤں محبوب جنا دے انہاں جون دے تینہ مر دے۔ نبی پاک گھر آئے نا 6 سال دی عمر تے ماں نظری نہ آئی، کدے ایک کمرے چ کدے دوسرے چ جا رہے تھے، ماما ماما کہہ کے میرے نبی بلا رہے، امی کتھے وے نظری نہیں آ رہے۔ اچانک نبی پاک ویڑے جا کے آسمان وال ویکھ کے نا تے رو کے عرض کی تھی میرے ابو تے ٹر گئے تے میری ماں کتھے وے۔ اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ نکر چ بیٹھ کے پہ روندی ہے۔ حضور گئے تے ویکھیا ماں کمرے چ نکر چ گوڑے تے سر رکھ کے زاروں کی تار رو رہی۔ میرے آقا نے جا کے نا تے ماں دے گلے چ باواں پا لئیاں۔ ہن ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنے، میرے نبی نے ہونٹ ماں دے ہونٹاں تے رکھے،
6 سال دی عمر تے کملی والے رو کے فرماتے نے میں تے دنیا دیاں روندیاں ماما چپ کرانا ہے میری ماں کیوں رو رہی امی کیوں رو رہے ہو میں کو جا کے دادا جی نے کو جا کے چاچو نے کو جا کے ماں روئی جا رہی کملی والے دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دے ماں دے اتھرو حضور دے چہرے تے ڈگ دے تے کملی والے بڑی اپنی نبوت والی معصومیت نہ پوچھ رہے نے امی کیوں رو دے کوئی روندہ ہوئے تے کوئی آکے دے موڑے تے ہاتھ رکھ کے تسلی دے تے آکھے نہ چلی یار چپ کر رب خیر کرے گا وہ ہور روندہ ہے کیوں انہوں پتا ہوندہ کو تسلی دین والا آگیا کملی والے جدو ماں نو آکھے نا امی چپ کر جو نہ رو ماں نے پھڑ کے سینے لا لیا آکھیا کملی والے میں نو کسے کچھ نہیں سونے آکھیا میں نو کوئی غم نہیں فرمایا امی روندے کیوں آپ فرما لگیا میں نو تیرے باپ چھڑے باپ عبداللہ دی یاد آئی آج تیرے باپ عبداللہ دی یاد آئی ٹر گیا سانو اکلیاں چھڑے کے دس کیویں دل پر چاہیے ہجر دیا کیڑی لاگے سینے دس چادے نال بجائیے کیڑا رسے نال اساڈے اسی رو رو کنوں منائیے آزم یار یارانو ملے دے اسی کنوں سینے لائیے کملی والے دی امی نے سینے نہ لا لے آؤ فرما دیا سونے اج تیرے بچھڑے باپ عبداللہ دی یاد آئی اج میرا دل کردہ میں مدینہ تینوں عبداللہ دی قبر تے لے جاؤں آکھا عبداللہ میں نو کلیاں چھڑ کے آ گیا سے بیخ اللہ نے میں نو کلیاں نہیں رہنا دیتا میں تیرے گلشن چکڑا سونا پھول محمد لے کے آئی آؤں نبی کریم روندیاں اپنے دادے دی گودی چے آکے بہ گئے اپنے دادے دی داڑی مبارک نہ کھیل کے فرمایا دادا جی میں کدے کچھ منگیات نہیں دادے نے پھڑ کے سینے لا لیا کہنے لگے سونے کدے منگ کے بیخت سہی میں دو جہاں تیرے کنڈلا تو بار دیواں آکھیا دادا جی میری امی بڑی اداس ہے اجازت دے ہوتے امی نال نان کیوں ہوا ماں دادا جی نے اسے ویلے قافلے دا انتظام کیتا نوجوانوں قافلہ مکہ تو مدینے والے جا رہے آؤ سیدہ آمینہ عبداللہ دی قبر تے جا رہی آؤ حضرت عبدالمطلب بنے حضرت ام ایمن نال میرے نبی دا خیال رکھن لی بھیجے آؤ نوجوانوں حبشن برکت نام دی ام ایمن جنہیں بچپن تو میرے نبی نو پالے آؤ قافلہ مکہ تو مدینے آیا ہوں میرے نبی 1.5 مہینہ اپنی ماں دنال مدینے رہ کے آئے نوجوانوں 1.5 مہینے دے اندر اپنے والد گرامی دی قبر دے حاضری دی تھی جدوں قافلہ مدینہ تو مکے والی جا رہے ہوں مکے تے مدینے دے قرب دے اندر ایک مقام آیا جنہوں مقام ابوا کہہ دینے پہاڑی دی چوٹی دے آگے سیدہ آمینہ دی طبیعت نساد ہو گئی اینا شدید بخارے سیدہ آمینہ محمد عربی دی گھوٹی دے اندر اپنا سر رکھے بخار دی شدت نرشید دورے آ رہے میرے آقا ماں دیا ظلفہ جو حد پھیر دینے نلے رو کے کہندنے اماں اکھا کھول تیرا محمد پیاروں دائی اٹھے اماں سینے نہ لالے میرا باں بھی ٹر گیا ہے اماں اٹھ سینے نہ لالے سیدہ آمینہ دیا اکھیاں کھل گئیاں ربی لکھدائے در موت دے فرشتے آ گئے سیدہ آمینہ دیا آخری بیلا آ گیا آخری ہچکی آئی کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤں سینے لا کے فرما دیا رونا
تینوں لوریاں حلیمہ بھی دتیاں نے تینوں لوریاں شیمہ بھی دتیاں نے تینوں لوریاں میں ایمن بھی دینیاں نے آجا جاندی وری ماں کھلوں لوری لے لے ماں نے پھڑ کے سینے نال لایا آخری ہچکی آئی کملی والے نہ پھڑ کے میں ایمن دی گود چ رکھے آؤ فرما دیا نہیں میں ایمن میں ٹر چلی آؤ نہیں جنہ دیا ماما ٹر جاندیاں نے انہوں کراج بیٹھے روندے نے او دیاں دیواراں نہ لگ کے روندیاں نے فرما دیا میں ٹر چلی آؤ میرا محمد روے نا انہوں ماں والا پیار بھی دینا انہوں باپ والا پیار بھی دینا انہوں کراج بیٹھ کے روئے آؤ میری قبر روح تڑپ جائے گی نہیں میں امن میرے محمد خیال رکھنا او لوگوں ڈس کے دے رہنا بالے ہو ماں دایا آخری بے لایا بے اماں نے کدے نہیں آکھیا میرے بڑے پتر دا خیال رکھے ہو کدے نہیں آکھیا میرے بچکار لے دا خیال رکھے ہو او ماما جاندیاں کدیاں میرے نکے دا خیال رکھے آجیں کملی والے دی ماں نے سینے لایا فرما دیا نے میں امن میرے محمد خیال رکھنائی میں امن پھڑ کے سینے لا لے آؤ سیدہ آمینہ عربی دے شیر پڑھ دیاں نے انہاں شیرہ جو فرما دیاں نے ہر نمی چیز نے پرانے آئے ہو جانا ہے جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے جیڑا آیا انہیں جانا ہی جانا ہے جیڑا بن گیا انہیں فنا ہو جانا ہے پر میں آمینہ مر کے بھی زندہ ہی رہنا ہے میں امن کہن لگی آمینہ تو کہ میں زندہ رہے گی کملی والے دا متھا چم کے سینے لایا فرما دیا محمد نو جنم دے کے چلیاں جدوں تک یہ دا ذکر جاری رہے گا میں آمینہ جھوندی روان جب تک محمد دا ذکر جاری رہے گا میں آمینہ بھی زندہ ہی رہاں گی نوجوانوں پھر حضور دی امی دا وصال ہویا اس پہاڑ دی چوٹی تے جن مقام اب واقع دینے جب ماں دا انتقال ہویا تے میرے نبی رو کے تے چھوٹے چھوٹے پتھر اٹھا کے تے ماں دی قبر بنائی ذرا تصور تے کرو 6 سال دی عمر ہوئے قافلہ ہوئے مکہ بھی دور ہے تے مدینہ بھی دور ہے دادکے بھی دور ہے نانکے بھی دور ہے 6 سال دی عمر سے میرے نبی نے ماں دی قبر بنائی نکے نکے پتھر اٹھا کے میں امن فرما دیا جدو میں حضور نو اونٹنی تے بٹھا کے مکے وال ٹری تو اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جدو میں ویکھیا کہ کملی والا مڑ مڑ ماں دی قبر وال ویکھ کے روندہ ہے میرے آقا مکے آئے ساری زندگی حضور نے اپنی ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیا میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے میرے آقا نو اپنی ماں یاد آتی ہے امام بحقی فرماتے ہیں کہ دن عشاء دی نماز پڑھائی تے نبی پاک نے صحابہ و رخ انور کیتا صحابہ ویکھیا نبی پاک دیاں اکھیں چ اتھرواں دی کتارے جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردنا انج میرے نبی رو رہے صحابہ بھی رون لگتے تھے عرض کیتی یا رسول اللہ جی کسے دکھ دیتا تے سانو دسو اسی پتر تو اڑیاں زلفان دے کھڑنا تو وار دیئے میرے آقا فرمایا صحابہ میں نو تے کسے دکھ نہیں دیتا عرض کیتی سونیا پھر محبوب روندے نہیں ویکھے جاندے دسو کیوں رو دے ہو کیوں رو دے ہو قولین دے والی نے فرمایا منو میری ماں دی یاد آ رہی فرمایا منو میری امی دی یاد آ رہی ماما والے ماما تے کلے سہ فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چپیں کر جاندے مرے سر منگا ہووے دیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باجے
محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ویر ویران اے دردی ہوندے ویر ویران دیاں باواں اے باپ سیران دے باپ سیران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں بھائی باپ سیران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں جڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے تے مالی ٹر جامان تے باغ اجڑ جا دے میری ملت دے نوجوانوں بندے دے اپنے 100 وارث بھی ہونا باپ ٹر جائے تے بندہ بے وارث ہو جاتا جائے میرے آقا نے فرمایا میں نو امی دی یاد آ رہی فرمایا میرے دل کر دے کہ آج حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہو گئی تے میں تے نماز عشاء پڑھ دا ہوا میں سورہ فاتحہ پڑھ چکا تے میری ماں دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میرا جی کر دے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں فرمایا جی کر دے اپنی ماں دی گل سن کے آواں نوجوانوں جنہ دے ٹر جانے نے انہوں نے خبر ہوندی ہے کہ ٹر جاوان تے پھر کی بیت دیئے انہاں میں نو دسیا کہ 2 سال دے اندر انہاں دے کئی افراد دنیا تو ٹرے گئے اللہ انہوں دے درجات دی بلندی فرمائے انہاں دیا پریشانیاں نو بھی اللہ دور فرمائے دنیا و آخرت دی اللہ ساری بھلائیاں بھی عطا فرمائے گرامی قدر حضرات میں عنوان شروع کر رہے اساں برہان من ربکم ادھے تے بحث کرنا بڑا وقت درکار ہے چونکہ اثر دی نماز دا وقت بھی قریب ہے ان میرا خیال ہے بس کریے جی پھر 10 منٹ ہو لو جی کہتے ہیں 10 منٹ اور بیان کر دیو نبی کریم علیہ السلام نے تسی جاگ دیو نا بھائی سوتے تے نہیں میں نے پتہ مست ہو گئے شیخ سادی فرماندے نے اونٹ مستے ہوئے تے 1 من دی بجائے 2 من پار چک جاتا ہے عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ ہو رو چا بولو سبحان اللہ جی نبی کریم علیہ السلام نے جدو اعلان نبوت کیتا سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آدھا کلمہ پڑھنے والے غریب لوگ سن حضرت بلال حضرت عمار بن یاسر حضرت بی بی سمیہ حضرت خباب غریب لوگوں نے کلمہ پڑھیا پر اس دن تے ابو جال دا لک ٹوٹ گیا جس دن حضرت عمر فاروق نے کلمہ پڑھ لیا ابو جال نے اپنا ایک یار بلایا جدا نام حبیب یمنی انہوں بلا کے کہنے لگا کہ انج کر محمد دا کوئی علاج کر تو حکیم ہے انج کر کے وہ دی نبض پکڑ کے چیک کر کے وہ محمد جدیا گلہ کیوں کر دے ساڑھے بوتا نو جھوٹا کیوں کہندہ ہے تو کہندہ ایک کوئی رب ہے جڑا نظری نہیں آؤں شرع قصیدہ بردہ دے اندر حضرت امام خرقوتی رحمت اللہ علیہ فرمادے نے کہ انہیں آکھیا کہ محمد نو چیک کرتے میں نو دس کہ محمد انڈیا گلہ کیوں کر دے وہ کہنے لگا محمد نو بلاؤ میں محمد دی نبض پکڑا گا تے میں نو پتہ چل جانا مسئلہ کی میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ابو جال کہنے لگا نانا دا ہاتھ پکڑ لیے کل مک جاندی لگا محمد ہاتھ نہ پھڑی او کہن لگا بجا کیے کہن لگا بجائیے بے جدا ہاتھ پھڑ دے او دا ہاتھ رب دے ہاتھاں چ پھڑا دے دے محمد ہاتھ نہ پکڑی کہنے لگا اچھا محمد نو بلاؤ میں ایک دو گل کراں گا میں نو گلاں تو پتہ لگ جانا مسئلہ کیے میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ابو جال کہنے لگا او دیاں گلاں نہ سنی او تے گلاں چ پتھراں تو کلمے پڑھا لیندا اے کہنے لگا اچھا پھر کہنے لگا ایک باری بلاؤ تے صحیح ابو جال کہنے لگا بلا تے دیواں محمد نو پر پہلے دس کرے گا کی کہنے لگا میں او دی اکھ چ اکھ پا کے او دی اکھ دا رنگ ویکھ کے دساں گا مسئلہ کیے ابو جال کہنے لگا او دی
اکھ چ نہ ویکھی اکھ چ ویکھ لئیے تے گل مک جاندی ہے کہن لگا کیوں کہن لگا بلال ایک باری اودی اکھ چ ویکھی آئی ہن اسی مار مار کے پوچھنے دس محمد دا دامن چھڑنا کہ نہیں تے بلال ہس ہس کے کہندا ہے نہ چھڈاں تے کی کرو گے اسی کہنے اسی تیری جان کڈ دیواں گے تے بلال مسکرا کے کہندا کڈ دے میری جان کڈ دے جے محمد دا ایمان ہی نہ رہا تے میں رب دی جان کی کرنی ہے حبیب کہنے لگا چلو ایک باری بلاؤ تے صحیح کہنے لگا بلاؤ تے دیواں کرے گا کی کہنے لگا میں اودی خوشبو سنگاں گا تے اودے تو مینوں مسئلے دا پتہ لگ جانا ہے ابو جال کہنے لگا چلیا اونوں سنگن دی لوڑ ہی کیڑی ہے اوتے مکے دی جڑی گلی چوں گزر جاوے 8 دن خوشبوواں ہی اودیاں ہوندیاں رہندیاں نے حبیب کہنے لگا ہاتھ نہیں پکڑنا اکھ چ نہیں ویکھنا گل نہیں کرنی خوشبو نہیں سنگنی تے مینوں کیوں بلایا جی سارے چودھری کٹھے ہو کے ابو جال نو کہنے لگے ایک باری محمد نو بلانا ہی پوے گا کملی والے نو پیغام ملیا کہ ذرا ابو جال دی حویلی آئیو میرے آقا جدو آئے نا تے آکے تے میرے آقا نے پوچھا میں نو کیوں بلائے حبیب کہنے لگا میں بلائے فرمایا کیوں فرمایا میرا دعوے کہ میں اللہ دا آخری نبی ہاں تے او وحدہ لا شریک ہے حبیب کہنے لگا اگر تہاڈے کول تہاڈی نبوت دی کو دلیل ہے آپ نے فرما تسی دسو کیویں دی دلیل چاہتے ہو کہنے لگا کہ ابو جال کہندا تسی جادوگر ہو تسی کہندے ہو میں نبی ہاں ہر نبی کوئی نہ کوئی معجزہ لے کے آیا تسی کوئی آسمان والا معجزہ دکھاؤ کیونکہ جادو زمین تے چلدا آسمان تے نہیں ابو جال کہہ ہی نہ سکے کہ جادو کیتا ہے تے تہاڈی نبوت دلیل بھی ہو جائے گی حضور نے فرمایا تو منگ کیویں دا معجزہ چاہنا میں اوویں دا وکھا دینا حبیب کہنے لگا کدے چن توڑ کے وکھا دیو نا چن توڑ کے وکھا دیو دس کے والے اودو رات نہیں دن سی انہیں یہ نہیں آکھیا سورج کہنے لگا چن توڑ کے وکھاؤ کیوں اے دے وچ دو معجزے نے ایک پہلے سورج غروب کرو پھر چن لے کے آؤ دنوں ختم کر کے رات لے آؤ تے پھر چن توڑو نبی پاک نے نہیں فرمایا رات ہوے گی چن آوے گا تے توڑ دیواں گے نہیں حضور نے فرمایا چلو اٹھو آؤ چن توڑیے آؤ چن توڑیے ابو جال بھی اٹھیا ابو لہب بھی اٹھیا اتبا اتیبہ شیبہ اخنس بن شریج امیہ بن خلف صفوان بن امیہ حبیب یمنی سارے اٹھ کے ٹرے نا تے ابو جال دا چہرہ لٹک گیا حبیب کونی مار کے کہندہ تینوں کی ہویا ہے کہنے لگا تینوں نہیں پتا انہیں کہہ دیتا ہے انہیں توڑ دینا انہیں کہہ دیتا ہے انہیں آج چان بھی توڑ دینا ہے میرے آقا علیہ السلام لے کے وادی مینا وچ آگے ایک روایت چاہتا ہے کوہ صفا تے آگے سامنے سورج پہ چمکے اب میرے بل ویکھو نبی پاک نے انج کر کے انگلی دا اشارہ سورج نو کیتا اشارہ مصطفیٰ ہویا تے سورج حضور دے اشارے دے نال ہی ٹردا جا رہے تے غروب ہو گیا امام خرپوتی فرماتے ہیں کہ رات ہو گئی تے قدرتی طور تے فرماتے ہیں رات بھی 14ویں سی سامنے 14ویں رات دا چن پہ چمکے نبی پاک حبیب الوے کے فرمایا حبیب توڑ دے ماں کہنے لگا پہلے ایک گل سن لو فرما کی کہنے لگا میرے دو سوال نے پہلا سوال میں دساں گا جواب تسی دیو گے دوسرا سوال بھی تسی دسو گے تے جواب بھی تسی دیو گے فرمایا سانو آ بھی قبول ہے فرمایا پہلا کیڑا کہنے لگا چن توڑو بلا تشبیہ کہہ رہا میرے نبی نے اے اشارہ ہی کیتا ہے انگلی نہیں ماری چاننو ناخن بھی نہیں ماریا انگلی دے ناخن دا اشارہ ہی کیتا ہے قرآن نے فرمایا اقتربت الساعۃ وانشق القمر چاند دے دو ٹکڑے ہو گئے اس پہاڑ دے اس طرف آ گیا ایک پہاڑ دے اس طرف آ گیا نبی پکڑ نے پکار کے فرمایا لوگو ویکھو محمد نے چاند توڑ دیتا آجے آؤ ویکھو محمد نے چاند توڑ دیتا آجے اور آسان نہ کر دے ماں حبیب کہنے لگا جوڑ بھی دیو انج کیتا تے جڑ گیا تسی صبح کماں تے جاندے ہو تے بچے کہندے نے ابو میرے لئے کھلونا لے کے آئے ہو تسی ہوتے واسطے کوئی کھلونا لے کے آندے ہو میں اپنے بچے لئے کھلونے لے کے آنا میں جاپان گیا تے میں اپنے بچے واسطے اتھو بڑے مہنگے الیکٹرونک کھلونے لے کے آواں میں امریکہ گیا اتھو کھلونے لے کے آیا تے میں جدو آیا تے بچیاں نے 2-4 دن کھیل کے توڑ دیتے تے بچیاں نو ماں کہنے لگی بے توڑے بابا نے انہیں کھلونے مہنگے لے آندے تو سا توڑ بھی دیتے تے میں کہا پھر کی ہویا توڑ دیتے میں پھر لایا ماں جی انہیں توڑ دیتا ہے تے او دا اسی نا جی انہیں توڑ دیتا ہے تے او دا اسی نا
بلا تشبیہ کہہ رہے ہیں رب نے یار نور دا بنایا ہے کھلونا بھی نور دا دیتا ہے کدے حلیمہ دے پنگوڑے چ کھیڑ لیندا ہے کدے توڑ دیندا ہے اتو آواز آؤندی ہے پاویں کھیڑ پاویں توڑ ہے تے تیرا ہی نا ہے تے تیرا ہی نا پاویں کھیل پاویں توڑ ہے تے تیرا ہی نا او کھیڑ بھی لیندا ہے توڑ بھی دیندا ہے رب فرماتا ہے تے تیرا ہی نا ہن چن ٹٹ کے جڑ گیا میرے نبی حبیب ول ویکھ کے فرمایا ہن دوسرا سوال کہنے لگا شرط ایسی سوال بھی تسی دسو گے تے جواب بھی تسی دسو گے ہن میرا سوال دسو میرے دل وچ کی ہے کولین دے والی نے فرمایا تیرا سوال ہے کہ یمن سے تیری ایک بیٹی ہے تینوں اپنی بیٹی نال بڑا پیارے اکھا تو نبی نہیں ہے او کنا تو ڈوری ہے زبان دی گونگی ہے انہوں فالج ہو گیا دا جسم کم نہیں کر داؤ تو چانا تیری بیٹی نو اللہ شفا دے دے بے فرمایا جا حبیب اللہ نے تیری بیٹی نو شفا دے دیتی آؤ حبیب قدمہ چڑھے کے کہن لگا کلمہ پڑھاؤ میرے نبی نے فرمایا کی ہویا کہن لگا اندروں آبادائیں ہوندیاں نے جیڑا بکے بے کے یمن دیاں دس دے او فرشاں دے بے کے عرشاں دیاں بھی سچیاں دس دائے حبیب کلمہ پڑھ کے یمن آیا انہیں دروازہ کھلے آؤ بیٹی دی آواز آئی بابا میں پیونی آؤ نالے دروازہ کھول دیئے نالے محمد کلمہ پڑھ دیئے انہیں پوچھا بیٹی یہ کلمہ کنے پڑھایا یہ شفاما کنے دیتی آؤ کہنے لگی بابا دن دے ویلے رات ہو گئی ایک سونا جا میرے خواب دے اندر آیا انہیں ہاتھ پھیریا شفا مل گئی فرمایا میں اللہ دا آخری نبیاں تیرے باپ نے کلمہ پڑھ لے بیٹی تو بھی پڑھ لے باپ سینے لا کے کہنے لگا بیٹی میں بڑے نصیبہ والا وہاں میں نبی نو ویکھ کے کلمہ پڑھ کے آیا کہنے لگی بابا میں تیرے نلوں بہتی نصیبہ والیاں تو تے جا کے پڑھ کے آیا میں نو آ کے پڑھا کے گئے اب ایک میں نو آ کے پڑھا کے گئے نے برہان من ربکم حبیب یمنی نے اسے ویلے مکے بل منہ کیتا تے ہاتھ جوڑ کے کہنے لگا واہ واہ شان محمد تیرے واہ واہ رتبے تیرے بیٹھا بچ مکے دے ہومیں ہاتھ یمن وچ پھیرے وہ نبی اے بھی جاندہ ہے کہ ڈسکے دے کلی چ بیٹھ کے میرے غلام میری راہواں پہ اڑیک دینے